بسم اللہ الرحمن الرحیم۔ مڈ بندنا اللہ تعالیٰ دے نام نال جڑا حدوں مہربان تے بہوں رحم کرن والا ہے۔ لم يكن الذين كفروا من اہل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ جنہاں نو آسمانی کتاب لبھی انہاں وچوں جنہاں کفر کیتا ات مشرک ہوئے نہ ہٹن والے نے اتھوں تکن کہ انہاں کول کھلی دلیل بھی آ ونجے۔ رسول من اللہ يتلو صحفا مطہرہ۔ اللہ دی طرف ایک رسول جڑا پاک صحیفے پڑھ کے سناوے، فیہا کتب قیمہ، جد وچ پکے حکم لکھے ہون۔ وما تفرق الذين اوتوا الكتاب الا من بعد ما جاءتهم البینہ۔ آتے او لوگ جنہاں نو کتاب دتی گئی آئی وکھو وکھ نہیں ہوئے پر اس تو پچھا انہاں کول پکی دلیل آ گئی۔ وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة۔ اللہ انہاں نو او دے تو ہٹ کے حکم نہ ہی دتا او عقیدے نو اس دے واسطے خالص کر چھڈاں، اللہ دی عبادت کرن رل کے تے نماز قائم رکھن اتے زکات دین اتے اوہی پکی ملت دا دین ہے۔ ان الذين كفروا من اهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها اولئك هم شر البرية۔ اکا کوئی شک ہی نہیں کتاب والیاں چو جنہاں کفر کیتا تے نالے مشرک جہنم دی اگ وچ ہوسن گئے، او اس وچ ہمیش واسطے راسن گئے، اوہی لوکاں وچوں سب تو بھڑے نے۔ ان الذين آمنوا وعملوا الصالحات اولئك هم خير البرية۔ اکا کوئی شک ہی نہیں او لوگ جڑے ایمان لے کے آئے اتے انہاں چنگے کام کیتے اوہی لوکاں وچوں سب تو چنگے نے۔ جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه۔ انہاں دا صلہ انہاں دے رب کول ہمیش واسطے باغ نے جنہاں دے ہیٹھ نہراں وگدیاں نے، انہاں وچ ہمیش واسطے رسن گئے۔ اللہ انہاں تو راضی اتے او اللہ تو راضی۔ اے اس دے واسطے جڑا اپنے رب تو ڈر گیا۔